ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم.
الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات اج دے خطبہ جمعہ دی اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کرانگا کہ فکر میرے حضور دی امت دے واسطے میرے اور تواڈے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کس طرح اپنی امت دی اپنے دل دے اندر فکر پیدا کیتی ہے، امت واسطے اتنا مہربان اللہ دے نبی کہ کس طرح آپ دے دل دے اندر امت دا درد اور فکر سی، دنیا جہان دے اندر بڑے بڑے قائد رہبر بڑے وڈیرے بڑے سیبا سہلار انہاں دے دلاں دے اندر اپنی ریا دے متعلق فکر ہے. اس دور دے اندر کوئی فکر کر دے کہ لوگاں دے گزرن واسطے رستہ جو ہے یہ صاف ستھرا بن جائے، کسے دے ذہن دل دے اندر فکر اس بات دا ہے کہ لوگاں واسطے سواری اچھی میسر ہو جائے، کوئی فکر کر دے، لیکن میرے محبوب پیغمبر دا اپنی امت واسطے فکر ایسی کہ اللہ تو جو باغی نے شرک کرنے والے اپنی زندگی مالک دی نافرمانی وچ گزارن والے
او اللہ دی نافرمانی تو ہٹ کے رب دے فرما بردار بن جان، غیراں دی پوجا کر کے جہنم دا رستہ اختیار کرنے والے ایک اللہ دی عبادت کر کے جنت دے حقدار بن جان۔ میرے محبوب پیغمبر دی امت واسطے فکر ہے کہ انہاں دی اصلاح ہو جائے۔ جے کوئی شرابی ہے ان دے واسطے میرے پیغمبر دی فکر یہ ہے کہ شراب تو باز آ جائے۔ کوئی بدکار زانی ہے ان دے واسطے میرے محبوب دی فکر کہ زنا تو باز آ جائے۔ کوئی جوے باز ہے تو پیغمبر دی فکر ان دے واسطے کہ جوے تو باز آ جائے۔ کوئی اللہ دی حداں نو توڑنے والا تو پیغمبر دی ان دے واسطے فکر ہے کہ رب دی نافرمانی نو چھڈ کے مالک دا فرما بردار ہو جائے۔ اندر والے سپیکر دی تھوڑی جی آواز مٹی کر۔ تو آمینہ دے لال علیہ السلام نے اپنے دل دے اندر اس انداز نال امت دا درد، امت دا فکر رکھیا، اور پھر اس فکر دے نال میرے محبوب پیغمبر نے تکلیفاں بھی بڑیاں برداشت کی دیاں۔ میرے محبوب پیغمبر امت دا فکر اور درد لے کے کئی دفعہ اور ساری رات اللہ دے نبی اپنے رب دے حضور سجدہ ریز ہو گئے کہ اللہ میری امت نو معاف کر دے، میری امت دے گناہ معاف کر دے۔ حضرات ذرا توجہ فرمانا، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نا ایک رات نا پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ساری رات جناب ابراہیم علیہ السلام دی دعا میرے آقا پڑھ دے رہے۔ حضرت عیسیٰ علیہ السلام دی میرے محبوب پیغمبر ساری رات دعا اپنی زبان تو پڑھ دے رہے۔ رب انہن اضللن کثیرا من الناس ومن تبعنی فانہ منی ومن عصانی فإنک غفور رحیم۔ یہ دعا جناب ابراہیم علیہ السلام دی، حضرت عیسیٰ علیہ السلام دی دعا، ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ اللہ دے محبوب پیغمبر یہ دو آیتاں، یہ دو نبیاں دیاں دعاواں میرے آقا ساری رات پڑھ دے رہن، بار بار پڑھ دینا۔ ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔
اللہ اے تیرے بندے نے، انہاں بندیاں دے اندر کافر بھی نے، انہاں بندیاں دے اندر مسلمان، اللہ بندے تیرے نے، اللہ اے تیرے بندے نے، انہاں نو عذاب کرے تے پھر بھی تیرے بندے، اللہ انہاں نو معاف کر دے پھر بھی تیرے ہی بندے نے۔ اللہ دے محبوب پیغمبر بار بار ایت پڑھن تو بعد نہ میرے آقا نے ہاتھ رب ول چک لینے تے نال آندے نے اللہم امتی، اللہم امتی، اللہم امتی وفقہ۔ میرے آقا ایک ہے کہ اللہ میری امت، اللہ میری امت، تے نال اللہ دے پاک نبی رون لگ پیندے نے، میرے محبوب پیغمبر امتی امتی کہہ کے تے آقا روئی جا رہے روئی جا رہے، حالانکہ اللہ علیم بذات الصدور، رب جاندا ہے کہ میرے آقا کیوں رو رہے ہیں، میرے محبوب پیغمبر کیوں رات دیاں تنہائیاں دے اندر، رات دیاں تاریکیاں دے اندر میرا محبوب نبی کیوں رو رہے آئے، ان دے باوجود اللہ پاک فرماندے نے میرے جبریل جی اللہ جی کی حکم کی آرڈر، فرمایا میرے نبی کول جانا تے میرے محبوب نبی نو پوچھ گیا سونیا کیوں رو رہے ہو، اللہ پوچھ دے کیوں رو رہے ہو، جناب جبریل آئے آکے آمدے نے سونیا اللہ پوچھ رہے نے کیوں رو رہے ہو، تسی کیوں آنسو بہا رہے ہو، اور نبی دی امت والے ہو ذرا نبی دا فکر ویکھ لے، امت واسطے میرے پیغمبر دا فکر ویکھ لے، آقا آندے نے جبریل میں اپنی امت دی وجہ نال رو رہا، میں اپنی امت دے فکر نال میں رو رہا، جبریل رب نو عرض کر دے عرشاں والے آقا فرماندے نے میں اپنی امت دے فکر نہ رو رہا، امت دی وجہ تو رو رہا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے جبریل جا میرے محبوب پیغمبر نو کہہ دے نہ رو سونیا، میں تینو تیری امت دے بارے راضی کر دے وانگا، سبحان اللہ سبحان اللہ، اور نبی امت واسطے روے، نبی میرے تیرے واسطے راتاں نو جاگ جاگ کے روے، رب اگے ترلے کرے اللہ میری امت تے راضی ہو جا، اللہ میری امت تے راضی ہو جا، اور میرے نبی دی امت والے ہو کیوں نہیں جے خیال کر دے جیڑے حکم نبی لے کے آئے ہیں انہاں نو کیوں چھڈ دے جا رہے ہو، اللہ دیاں حداں کیوں توڑ دے جا رہے ہو، او پیغمبر تے راتاں نو اپنی امت دا فکر لے کے رب کے رو رہے ہیں، ایویں تے رب نہیں آندا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم،
نبی دے دل دے اندر ہرس اس بات دی لگی ہے اللہ اے بھی مسلمان ہو جائے اے بھی کلمہ پڑھ لے جڑا کافر ہے اے بھی ایمان نہ لے آوے اے بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جائے میرے نبی دا دن رات فکر امت دے بارے وے اللہ اے جہنم کو لو بچ جائے تیری جنت دا حقدار بن جائے میرے دوستا ذرا غور کرنا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذرا امت واسطے فکر ویکھ لے میرے آقا کدھر مکے دے اندر اللہ دی طرف بلا رہے لوگوں جدو مکے والیاں نے بڑا ہی پریشان کیتا میرے آقا مکے وچوں نہ طائف ول تر پیندے نے فکر کادا ہے چلو اے نہیں من دے انہاں نو رب دی میں بات پہنچائی ہے کچھ من گئے تے کچھ انکار کرنے والے میں طائف بستی اندر چلا جاواں انہاں لوگاں نو اللہ دی طرف بلاواں انہاں نو دین دی دعوت دیواں حضرات ذرا توجہ فرمانا میرے آقا فکر لے کے حضرت زید رضی اللہ تعالی عنہ نو اپنے نال لے آئے مکے تو طائف دا سفر بڑا لمبا ہے میرے محبوب پیغمبر اینا پہاڑاں دے وچوں گزرتے جا رہے ہیں اینا مشکلات رستیاں دے وچوں اللہ دے پاک نبی گزر دے طائف بستی دی اندر چلے جاندے نے طائف دے دو تین سردار انہاں نال ملاقات کر دے نے ان دوستا ذرا غور کرنا اج کیڑا خطیب ہے اج دا خطیب جیڑا ہے اونوں بلانا ہوئے پہلے ان دا اشتہار چھپ دے پھر ان دے کھانے دا انتظام ہوندا ہے پھر آن جان دے بہترین سواری دا انتظام ہوندا ہے وہ پھر بھی نخرے کردا ہے کاش کہ نہ خطیب نہ علماء نو میرے پیغمبر دے فکر دا پتہ چل جائے میرے نبی دیاں محنتاں دا پتہ چل جائے میرے نبی نو طائف والیاں بلایا کوئی نہیں میرے نبی نو طائف والیاں دعوت نہیں دیتی میرے پیغمبر دا کھانا طائف والیاں نے نہیں پہنچایا نہیں پکایا پر نبی دے دل اندر فکر کی لگیا ہے کہ میں طائف والیاں نو جا کے رب دی گل سناواں دین دا پیغام پہنچاواں جڑے ہدایت تو بھٹکے نے وہ ہدایت دے رستے تے آ کے تے رب دی جنت دے حقدار بن جان انہاں سرداروں تے چودھریاں میرے محبوب پیغمبر نو ٹھکرا دیتا ہے میرے آقا دی گل نہیں سن دے میرے محبوب پیغمبر دا کہنا نہیں من دے بلکہ الٹ کی ہوندا ہے اے طائف دے سردار دے چودھری جڑے نے میرے محبوب پیغمبر دے خلاف طائف دے جڑے بدماش تے گھنڈے نے انہاں نو میرے محبوب پیغمبر دے پیچھے لگا دیتا ہے او لوگو میرے پاک نبی دے سختیاں دے ویلے تے بڑے آئے میرے نبی تے آزمائشاں دیاں گھڑیاں تے بڑیاں آئیاں میرے نبی تے بڑے بڑے اوکھے ویلے زندگی دے اندر آئے مینوں یاد آیا ایک دن اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے محبوب پیغمبر نو سوال کیتا اے میرے محبوبہ اے تے دسو نا بھلا احد دے دن تو 7 دن بھی تواڈے تے کوئی آیا ہے کیوں میدان احد دے اندر میرے تے تواڈے محبوب
पैगंबर दे सर पाक अंदर लोहे दियां कड़ियां खुब जांदियां ने, खून निकल रहा है। मेरे महबूब पैगंबर दे सर पाक विचों, मेरे महबूब पैगंबर दे ओह ते मैदान अंदर ऐ मोतिया हार तंद चमकन वाले ये शहीद हो जाते ने। आका दे मुंह पाक विचों खून निकल रहा है। सैयदना हज़रत अली रज़ी अल्लाह ताला अन्हुम मैदान उहद दे अंदर इंज पानी भर भर के ले आ रहे ने। आप दी बेटी सैयदा फातिमा, आप दे दिल दा टुकड़ा फातिमा पानी दे नाल अपने अबू दे जख्म साफ कर रही ने, अपने अबू दा चेहरा ते जिस्म धोंदियां ने, पानी नाल खून नू साफ कर दिया ने। पर महबूब पैगंबर दे जिस्म चो खून चलदा जांदा है। ओ बेटियां वालो, बेटियां वालियो, बेटी कोलो अपने अबू दे जख्म नहीं वेखे जांदे। जख्म ते बड़ी दूर दी गल है, जिस्म दे किसे हिस्से तो खून निकले बेटी किवें बर्दाश्त कर दी है। बेटी दे सामने बेटी मेरी होए, बेटी तुहाडी होवे, खुदा दी कसम बेटी दे सामने दे बाप दी अख विचों आंसू दा कतरा निकल जाए, बेटियां कुर्बान हो जांदियां ने मापियां ते, बेटियां निढाल हो जांदियां ने मापियां ते। अबू तुसी क्यों रोंदे हो साडे सामने? बाप दी अख विचों आंसू निकले, बेटियां गले लग जांदियां ने, छोटे छोटे दुपट्टियां नाल बेटियां अपने अबू दे निकले आंसू साफ कर दियां ने। रहमत परिया ये बेटियां ना मुहब्बत दियां आवाज़ां नाल बच्चे अपने अबू दे कलेजे लग जांदियां ने। ना रो अबू, हाल जिंदगियां लग नहीं जांदियां बच्चियां दियां मापियां नो, पर मुहब्बत ते जज्बात नाल बेटियां नाले रोंदियां ने ते नाले मापियां दे गले लग के आंदियां ने। अबू साडी जिंदगी अंदर तुहानू दुख ना आए, तुहाडे दुख सानू लग जाल। साडी जिंदगी अंदर अबू अम्मी तुहानू परेशानियां नाल तुहाडियां परेशानियां सानू लग जान। और लोगो जरा तसव्वुर ते करो ना, उधर मैदान उहद अंदर मेरे महबूब पैगंबर दे जिस्म पाक तो खून निकल रहा है। सैयदा फातिमा अपने अबू दा खून साफ कर दिया ने, जख्म तो खून खुश्क नहीं होंदा। हजरत फातिमा अपना दुपट्टा साड़ के उनकी सवाब बना के अपने अबू दे जख्म ते रख दिया ने। इन्ना मुश्किल वेला, इन्ना तकलीफ वालिया करिया ते सैयदा अम्मा जी आयशा दिया ने, महबूबा मैनू एक गल ते दसो ना, मैदाने ओह तो भी कोई सख्त दिन आया तुहाडे ते मेरे आका फरमाते ने हाँ मेरी ये ऐशा, हाँ मेरी प्यारी ऐशा, इनदे नालों सख्त दिन ताइफ दे अंदर आया। मैं तैफ अंदर गया ते मेरे वीरा पता ही तैफ वालिया ने मेरे नबी दी गल नू सुनना भी पसंद नहीं कीता। तेरी इस रब दी जमीन उत्ते अज फिर के वेख लै कि
केड़ा इंज दा खतीब है, केड़ा इंज दा मुबल्लग है जेड़ा किसे बस्ती दे अंदर जावे, जेड़ा किसे शहर दे अंदर जावे, जेड़ा किसे इलाके ते मस्जिद दे अंदर जावे या दुकान ते जावे, किसे दे डेरे ते जावे, किसे बाजार ते चौक अंदर लोगां नू कहो लोगो आओ मेरी गल सुनो, मैं तुहानू रब दी तरफ बुलाना। ते लोग आखन जा असी तेरी गल सुनना भी पसंद नहीं करदे, ते अज दा खतीब आखेगा मेरी सुनना पसंद नहीं करदे, मैं तुहानू सुनाना पसंद नहीं करदा। ओए ते अलमिया है ओ मिंबर स्टेज सजिया होए मजमे विच कोई गज वज के सुभान अल्लाह ना कह ते कई मौलवी तकरीर ही छड़ जांदे ने, तू सुभान अल्लाह गज के नहीं गया, मैं तेनू तकरीर नहीं सुनांदा। या जनाब रुख मुड़िया ओए उन्हां दा चेहरा मियां सजाओ सी मजलिस नहीं कि उनके मुआफक होए, आंदा मैं ऐसे लोगों नू सुनाना पसंद नहीं करता, पर मैं सदके जावा मेरे नबी दा फिकर, मेरे हजूर दा उम्मत वास्ते फिकर है। ताइफ वाले सुनते नहीं ते मेरे आका सुना रहे हैं। ओए ताइफ वालियो एक रब दी इबादत करो ना, एक रब दी पूजा करने वाले बन जाओ। ए सरदार आंदे ने ए मुहम्मद नू पत्थर मारो, हाय अल्लाह मेरी तौबा। ओ मौलवियों किवें रुस के चले जाते हो स्टेज तो, किवें नाराजगी करते हो कि दाल पक्की है ते मैं तकरीर नहीं करदा, आलू पक्के ने ते मैं तकरीर नहीं करदा, फीस थोड़ी मिली है ते मैं तेरे जलसे ते नहीं आंदा। अवेक जिस रहबर दा कलमा पढ़िया जेड़े पैगंबर दे उम्मती आ, मेरा नबी ताइफ दे बाजार अंदर ओ का दे रहा ला इलाहा इल्लल्लाह दा सदा दे रहे में अल्लाह दी तरफ बुलान दी। ताइफ दे गुमाश्ते ते गुंडे मेरे महबूब नू पत्थर मारन लग पे। अज कुरान पढ़े ते फुल्लां दी बारिश, शेर पढ़े ते फुल्लां दी बारिश, और कदी ओ भी ते दौर वे मेरे महबूब पैगंबर ना कलमा पढ़ के सुना रहे, दावत रब दी तौहीद दी दे रहे। ताइफ वाले पत्थर मारन लग पे, झोलियों विच पत्थर पाए ने। मेरा नबी इंज ताइफ दे बाजार विचों कदम चुकदा है, एक एक कदम ते मेरे नबी नू पत्थर मारी जांदे ने। अल्लाह दे महबूब पैगंबर पत्थर खा खा के ना आका बेहोश हो के ताइफ दे बाजार विच डिग पैंदे ने। ओए इन्हां जालिमां ने मेरे महबूब नू डिगन तो बाद भी मुआफ ना कीता। इंज मेरे आका नू बाजुआं तो पकड़ दे खड़े कर देंदे, फिर पत्थर मार दे। आका तुरदे ने ते पत्थर मार रहे, आखिर बार बार मेरे नबी पत्थर खा खा के जिस्म मुबारक जेड़ा लहू लुहान हो गया, जिस्म तो खून दियां ततीरियां चल पईयां। मेरे नबी दा फिकर उम्मत वास्ते वेख लै, नबी कोई वोट लैन नहीं गया, दुनिया दी कुर्सी हासिल करने वास्ते मेरा पैगंबर इन्हां ताइफ वाले दे दरवाजे ते नहीं गया। और मेरा नबी ते ताइफ वाले दे दरवाजे खटकाए इस वास्ते रहा है। और ताइफ दे बासियो हिदायत दे रस्ते तो भटक जाओ, जहन्नम दे रस्ते ते चल रहे हो। आओ ना मैं मुहम्मद तुहानू जन्नत दा रस्ता दिखला देवा, मैं तुहानू जन्नत दे रस्ते ते लगा देवा। आयो मेरा नबी
جنت دا رستہ دکھلاوے میرا پیغمبر انہاں نو جنت دے رستے دی دعوت دے اے پتھر مار دے جان آخر حضرت زید رضی اللہ تعالی عنہ دن محبوبہ اے پتھری ماری جاندے نے نہیں سن دے کوئی بات نہیں سن دے تہاڈی زبان وچوں رب دا کلام میرے آقا آخر مجبور ہو کے طائف بستی وچوں نکلے اگے باغ وچ جا کے انگوراں دی ایک بیل تے کول بیٹھ جاندے نے چھاویں لوگوں کیسا منظر ہوئے گا ملم پٹیاں کرن والا ڈاکٹر بھی کول کوئی نہیں حضرت زائد میرے محبوب دے قدماں دے وچوں آپ دی جُتی مبارک اتار لگ دے میرے آقا دے جسم تو خون چل چل کے آقا دے قدماں تے پہنچ دے پیراں نال جُتی خون دی وجہ نال حضرات چمڑ جاندی ہے حضرت زید نے خون والی پری جُتی محبوب دی اتاری تے صاف کی تھی میرے آقا نو عرض کر لگ دینے محبوبہ انہاں واسطے بد دعا کر دیو اللہ دے رسول جنہ سانو ماریا مہمان نوازیاں نہیں کیتیا انہاں واسطے بد دعا کر دیو آقا ہلاکتیاں دعاواں کر دیو حضرات دوست ذرا غور کر میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے آسمان تو جناب جبریل آ جاندے نے جبریل آ کے آندے نے سونے رب دیکھ رہے ہے طائف والے جو تواڈے نال سلوک کیتا ہے اینا طائف والے دیا مارا اللہ دے محبوب رب دیکھ رہے ہے اللہ پاک نے پہاڑا دا فرشتہ بھیجے ہے اینو حکم تساں دینا پہاڑم دے فرشتے نو حکم تساں دینا او تواڈے حکم دے آ جائے گا تے جو حکم دے وہ گے ادھر پہاڑم دا فرشتہ آ گیا میرے محبوب پیغمبر نو سلام عرض کردا ہے گجرا والے دے عباسیہ ان ذرا سوچتے صحیح نہ میرا دشمن ہووے مینوں پتھر مارن والا ہووے مینوں گالیاں کڈن والا ہووے کوئی یار تے سجن مینوں کہے اے تواڈے دشمن نو میں ہنے تڑفا دیواں جن نے تانوں گالیاں کڈیاں نے اینوں میں تڑفا دیواں جن نے تواڈے تے ظلم زیادتیاں کیتیاں نے میں ہنے ان دے کولوں بدلے لواں ممی کواں گا ان دے کولوں ہنے بدلہ لے لو تسی بھی یہ کہو گے انہیں میرے تے ظلم زیادتی کیتی ہے میں ان دے کولوں بدلہ ہنے لواں گا پر میں صدقے جاواں رحمت للعالمین پیغمبر دے حوصلے تے صبر تو آپ تے فکر تے ذرا غور کر یہ میرا پہاڑم دا فرشتہ آیا سلام عرض کر دے اندے اللہ دے محبوب نبی اللہ دے پیغمبر میں پہاڑم دا فرشتہ رب نے بھیجے ہے آدر تسا کرنے حکم تسا کرنے جنہ توانو مارے جنہ تواڈے تے پتھر برسائے نے اینا دو پہاڑوں آپس وچ ٹکرا کے اس بستی نو نیست و نبود کر دینا ساری بستی نو تباہ و برباد کر دینا پر فکر میرے حضور دا پتہ کی ہے آقا آمدے نے رب دے فرشتے نانا میں زحمت بن کے نہیں آیا میں تے رب والوں رحمت بن کے آیا چلو کوئی
गल नहीं, ये मेरी गल नहीं सुन दे, इन्हां मेरी गल नू नहीं मनिया ते इन्हां दी औलाद ही मनन वाली हो जाएगी, इन्हां दी औलाद ही मनन वाली। अल्लाह औलाद नू हिदायत दे देवेगा। अल्लाहुम्मा दे अल्लाहुम्मा दे, मेरे आका दुआवां कर लग पे, अल्लाहुम्मा दे, अल्लाह इन्हां नू हिदायत दे दे, अल्लाह इस कौम नू समझ दे दे। मैनू नहीं इन्हां पहचानिया, अल्लाह मैनू नहीं इन्हां जानिया, इस कौम नू हिदायत दे दे। लोगों मेरे नबी दा फिकर किन्ना है, ओदा पत्थर मार, मेरा नबी उन्हां वास्ते रब कोलों हिदायत दी दुआ कर रहा है। फरिश्ता भी आए, इन्हां नू हलाक कर देना, तुहाडे दुश्मनां नू तबाह बर्बाद कर देना, पर मेरे नबी दा फिकर की है, फिकर मेरे हजूर दा की है। चल ए नहीं ते नदियां औलादा ही हिदायत वालियां हो जान। ओ पत्थर मारने वाले यारा, जे तू मेरे वल आवे, मैं उठ तैनू सीने लावा, ते तू सीधा ही जन्नत जावे। उदों ते किसे एक ने भी कलमा ना पढ़िया, आए मेरे नबी दा फोन बह गया, ना कोई मर्द मुसलमान होया, ना कोई औरत मुसलमान होए, पर मैं सदके जावा, मेरे महबूब ने उदों गया सी कि नदियां औलादा ईमान वालियां बन जान गिया। खुदा दी कसम अज जा ताज दे बाजारां अंदर जिथे नबी ने पत्थर खाधे, अज उन्हां चौका बाजारां दे अंदर तैनू बेहतरीन मसाजिद नजर आन गिया। उन्हां बैठा उन्हां चौका दे बाजारां अंदर जिथों नबी लंघदा रब दी तौहीद वास्ते, रब दे दीन वास्ते, जिथे महबूब पत्थर खाते ने पर नबी ने सबर कीता है। फिकर सी मेरे हजूर नो के इस्लाम कबूल कर ले, ए हिदायत वाले बन जा, हिदायत इख्तियार कर ले। अज उन्हां बाजारां ते चौका विच तैनू मस्जिदां नजर आन गिया, ओ जिन्ना ला इलाहा इल्लल्लाह नहीं सी पढ़िया, अज ओते सदावां ला इलाहा इल्लल्लाह दियां बुलंद हो रही ने, मुहम्मदुर रसूलुल्लाह दियां अज सदावां बुलंद हो रही ने। क्यों मेरे नबी ने अपने दिल अंदर उम्मत का फिक्र रखे है, ते अल्लाह फरमांदे ने लक़द जाकुम रसूलम मिन अनफुसिकुम, रसूलम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनितुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। मेरे हजूर दा फिकर उम्मत वास्ते, मेरे हजूर दा फिकर दोस्ता। एक दिन मेरे महबूब पैगंबर इंज करके जा रहे ने, एक हाशमी नौजवान है, हाशमी नौजवान रुकाना उनका नाम है, बड़ा पहलवान है, लोगों के नाल कुश्ती करने वाला। मेरे आका दे सामने आया, वे पहाड़ों के अंदर बकरियां पे चार दे, ते मेरे नबी दा फिकर वेख ले। अल्लाह दे नबी इस पहलवान रुकानम दे कोल चले गए, ए होई ते मैं ना गुजरा वालिया। अल्लाह दे नबी वाला फिकर मेरे तेरे अंदर भी पैदा हो जाए। मेरा नबी किधरे बाजारों में जाके दावत दे रहे, मेरे पैगंबर किधरे पहाड़ों में जाके दी
دین دی دعوت دے رہے ہیں، میرے پیغمبر کدھرے بکریاں دے چروایا نو دعوت دے رہے ہیں، اللہ دے رسول کدھرے پہاڑاں دے اندر اور کلے پہلوان نو دعوت دے رہے ہیں۔ کیوں نہیں نکل دے اج میں تو اپنے گھر اپنی بیوی بچیاں نو دعوت دین واسطے تیار نہیں، نماز نہیں پڑھ دے تے دعوت نہیں دین دے، بچے قرآن نہیں پڑھ دے اسی یہ دعوت نہیں دین دے، اسا فکر جو نہیں رکھیا، کاش مینوں تینوں اس بات دا فکر لگ جائے میرا بچہ نماز نہیں پڑھے گا تے جہنم میں چلا جائے گا، میرا بچہ دین تے نہیں چلے گا جہنم میں چلا جائے گا، میرا بیٹا توحید نہیں منے گا جہنم میں چلا جائے گا۔ اوے فکر کر مینوں تینوں بچے تے بیوی دا فکر ان دا مکان بنا لواں، مینوں تینوں فکر ان دی کوٹھی تیار کرا، ان دی دکان بناواں، ان دے واسطے گڈی تے مارکیٹ خرید لواں، او سب کچھ کر پر دین دا فکر بھی اپنی اولاد واسطے اپنے دل اندر رکھی، کدھرے نہ ہوئے دنیا دی ہر شے بنا کے اپنی اولاد واسطے چلا جائے، اولاد بے نمازی دنیا تو چلی جائے، اولاد قرآن دی تلاوت رب دے ذکر تو ہی غافل چلی جائے، ایسی اولاد دا پھر کی فائدہ؟ وہ آپ بھی جہنم دا رستہ طے کرے، انہیں تیرے واسطے دعا کی کرنی آنے۔ میرے محبوب پیغمبر رکانا پہلوان فکر میرے حضور دا، میرے آقا جدو رکانا پہلوان دے سامنے گئے نا تے انہوں غصہ چڑھ گیا، کلمہ جو نہیں پڑھیا، نبی دا مکھڑا ویکھیا، نبی پاک نو ویکھیا، اے رکانا پہلوان نو غصہ آ جاندے، میرے آقا ان دا غصہ نہیں ویندے، ان دے مکھی دے تیوڑیاں نہیں دیکھ دے، میرے آقا انہوں دعوت دیندے نے، آقا انہوں پیغام دیندے نے، پتہ ہی رکانا اگو میرے نبی نو کی کہندہ ہے، آندہ او محمد دعوت نہ دے، جے میرے نال کشتی کر تو کشتی کرے گا نا، میں تینوں مگر مینوں ٹال ہوئے گا 10 بکریاں دیواں گا، میں صدقے جاوا۔ میرے محبوب پیغمبر دل اندر فکر کچھ ہو رہے، رکانا فکر کچھ ہور پہ سمجھتا ہے، اللہ دے پاک نبی رکانا نو کہہ لگے آ بھئی کشتی واسطے میں محمد تیار ہاں، اور چلو کسے طریقے ہی اے میرے قریب تے آ جائے۔ پہلوان جڑا ہے وہ اپنی پہلوانیاں دکھاندا ہے، میں صدقے جاواں۔ میرے محبوب پیغمبر رکانا پہلوانوں انج ہاتھ نال پکڑیا تے زمین تے گرا دیتا، بڑا پہلوان سی نامی گرامی، آقا ان دے سینے تے بیٹھ گئے، آندے محمد ایک دفعہ پھر کشتی کرنا، میرے آقا نے پھر گرایا، ان دے سینے تے بہ گئے، اے پھر تیسری مرتبہ پہلوان آندہ ہے، اے محمد ایک دفعہ پھر میرے نال کشتی کر لے، میرے آقا نے پھر گرایا، آقا سینے تے بہ گئے، تے پتہ ہی رکانا پہلوان میرے نبی نو کی آندہ ہے، اے میریاں بکریاں وچوں 30 بکریاں لے جا، میں تیرے نال وعدہ کیتا ہے۔ میرے آقا فرماندے نے اوے رکانا مینوں دنیا دے مال دی لوڑ کوئی نہیں، میں دنیا دے مال دی فکر نہیں کردا، مینوں دنیا دی ہرس نہیں، مینوں فکر دے وے کہ تو جہنم تو بچ جائے، رکانا مینوں فکر محمد نو ہے تو جنت والے رستے تے آ جائے۔ حضرات پھر ایک وقت
وقت آیا جدو مکہ فتح ہویا اے کوئی پہلوان رکانا کلمہ پڑھ کے تے میرے محمد دا مرید بھر جاندا ہے لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میرے نبی دا فکر میرے نبی دا امت واسطے دوستو فکر کی ہے ایک کافر کلمہ پڑھ کے مسلمان ہو جا جہنم تو بچ گئے رب دی جنت وچ داخل ہو جا حضرات فکر لے جا تو بھی یہ فکر اپنے اندر پیدا کر میں نماز پڑھنا میں بے نماز نو مسجد وچ لے کے آنا ہے یہ فکر پیدا کر میں نماز پڑھنا میری بیوی نہیں پڑھ دی میں انہوں نماز دی دعوت دینی ہے فکر پیدا کر میں نماز پڑھنا میرا دوست نہیں پڑھدا میں دوست نو مسجد وچ لے کے آنا ہے فکر پیدا کر میں کسے قبر مزار تے نہیں جاندا جیڑا قبر مزاراں تے جاندا ہے قبر مزاراں تو ہٹا کے میں دا رخ رب دی مسجد وال کرانگا اور فکر پیدا کر میرے پاک پیغمبر جیسا جیڑا قبر تے سجدہ کرنے والا ہے انہوں دعوت دے انہوں تبلیغ کر او اللہ دے گھر آ کے رب کے سجدہ کرنے والا بن جائے غیرت دی پوجا کرنے والا انہوں فکر کر ان دا فکر دل میں چلیا غیرت دی پوجا کرنے والا وہ فکر پیدا کر کے انہوں دعوت دے ایک رب دی عبادت دی دعوت ہے ایک رب کو لو منگن دی دعوت ہے میرے نبی دی جیڑی فکر جیڑا فکر نبی امت دا کیتا ہے امت والے ہو تسی کیوں نہیں کر دے نبی تے پتھر کھا کے امت واسطے بخشش دی دعا کر دے رہے نبی تے پتھر کھا کے امت نو جنت دا راہ دکھلان دے رہے اوے نبی دی امت والے ہو میرے نبی دی اس مشن ہو میرے نبی دے اس مشن نو کیوں نہیں اپنان دے حضرات میرے محبوب پیغمبر ایک یہودی دا بچہ ہے یہودی دا بچہ میرے پاک نبی دیاں خدمتہ کرنے والا میرے آقا دی مجلس پاک دی اندر یہودی دا بچہ بہن والا بیمار ہو جاندہ ہے بیمار بڑا سخت ہو گیا اللہ ان ذرا مسجد وچ بیٹھن والے جمعہ دا خطبہ سنن والے ہو میرے نبی دی فکر سنن والے ہو میں تے تو بھی ذرا سوچئے نا میرا رشتہ دار بیمار ہوئے ساڈے دلاں دے اندر قدورتاں نیا ساڈے دلاں دے اندر بغض نے چاچا بیمار تے بھتیجا نہیں پوچھن جاندا بھتیجا بیمار تے چاچا پوچھن نہیں جاندا بھائی بیمار تے بھائی نہیں پوچھن جاندا ماموں بیمار تے جناب اے عزیز نو پوچھن پان جا نہیں جاندا او دوستا کدی تے سوچیا کر کلمہ میرے پیغمبر دا پڑھیا امتی میرے نبی دا کہلوانا ہے تیرے میرے کم کیسے نے اب ایک میرے محبوب پیغمبر وال آپ دی سیرت وے آپ دے فکر تے ذرا غور کر میرے آقا فرما دینے میرے صحابہ یارو بچہ نظر نہیں آندھا او جوان نظر نہیں آندھا جیڑا مجلس وچ بیندہ جیڑا میری خدمت کردہ صحابہ دینے سونیا وہ بیمار ہو گیا ہے او بیمار ہو گیا ہے میرے آقا نا اپنے ساتھیوں نو نہ لیا آقا یہودی دے گھر چلے گئے او نبی یہودیاں دے گھر یہودی دے بچے دی بیمار پرسی واسطے جاندا ہے اج دا نمازی
پہلیاں صفاں دا نمازی تیری صف وچ تیرے نال نماز پڑھن والا اگر بیمار ہو جائے چند دن مسجد وچ نہ آئے تو پرواہ ہی نہیں کردا تو پوچھدا ہی نہیں او مقتدی تے مقتدی تیرا امام بیمار ہو جائے 5-4 دن نہ آئے تو پوچھدا ہی نہیں پرواہ ہی نہیں کردا تے چک کے آکھے گا میرے جیا عاشق رسول ہی کوئی نہیں وہ تیرا عشق تے محبت کیسی ہے جیڑا کم نبی کیتا وہ نہیں کردا بیبیوں بہنوں دلاں تے بغض رب واسطے کڈ دیو بیمار دی بیمار پرسی کریا کرو رشتہ دار یا غیر رشتہ دار میرے نبی نے فرمایا جیڑا بندہ بیمار دی بیمار پرسی واسطے جاندا ہے اے صبح دے ٹائم چند گھڑیاں بیمار دے کول بیٹھ کے انہوں دلاسا دے کے واپس آ گیا ہے ویک اللہ انہوں اجر کنا دیندا ہے 70,000 فرشتے دی رب ڈیوٹی لگا دیندا ہے اے بیمار پرسی کن والے بندے واسطے 70,000 فرشتہ شام تک رب کول دعا کردا رہندا ہے 70,000 شام نو کرے تے رات 70,000 فرشتہ پھر رب کولو دعا کردا ہے دوستا کیوں فرشتے آندیاں دعاواں تو محروم رہ رہے ہو پوچھیا کر پوچھ دے نے کوئی فیکٹری والا ہوئے وہ بیمار ہوئے تے مولوی بھی پوچھ دے او کوئی میاں او مالدار ہوئے مولوی صاحب دی جیب 500,000 پان والا ہوئے او مسیتے نہ آئے تے مولوی پوچھ دے لیکن غریب مسیتے نہ آئے نہیں پوچھیا جاندا غریب نو بھی پوچھ دے امیر نو بھی پوچھیا کر میرے اگن یہودی دے کر آئے اے یہودی دا بیٹا بیمار تے بڑا شدت نال بیمار بولیا نہیں جاندا اٹھیا نہیں جاندا اللہ دے پاک پیغمبر یہودی دے گھر آئے بیمار کرسی کر دینا تے میرے نبی دا فکر ویکھ لگنا کوئی لمحہ نبی جان نہیں دیندا تبلیغ دا کوئی لمحہ میرا نبی نہیں سی جان دیندا اللہ دے نبی انہوں آندے نے اسلم او اسلام قبول کر لے آخری ویلا ہے میرے نبی انہوں یہودی دے بیٹے نو دعوت دے رہنے آج ستم دی بات دے وے او یہودیاں دا سٹیج نہیں ہوندہ یہودیاں دی مجلس تے جلسے نہیں ہوندے پر ملوانے روک دیندے نے فلاں دے جلسے تے نہیں جانا او میری پارٹی دا نہیں او تے جلسے تے نہیں جانا او میری جماعت دا نہیں او تے جلسے تے سٹیج تے نہیں جانا او لعنتی مولویوں میرا پیغمبر تے یہودی دے گھر جا کے یہودی دے بیٹے نو درس دے رہنے توحید دا پیغام دے رہنے اور میں پیغمبر دی جتی تو ایسے ملوانے دیاں عزتہ وار دیوا تیرے پیغمبر دے مشن تو روک دینے کہ فلاں جلسے تے نہیں جانا فلاں سٹیج تے نہیں جانا فلاں مجلس اندر نہیں جانا فلاں کانفرنس تے نہیں جانا اور بشرم مولویوں تانوں عزت ملی ہے پیغمبر دی سیرت دی وجہ نال تانوں عزت وقار ملیا ہے میرے مصطفیٰ دی سیرت دی وجہ نال پیغام دی وجہ نال اور تسی لوگاں نو روکو کہ فلاں تیرے دل دی اندر اگر کسے دے مخالفت ہے اور ذاتی مخالفت ہے کیوں روکنا ہے انہوں دعوت تو کیوں تبلیغ تو اس نو روکنا ہے کیوں قرآن سنان تو اس نو منع کرنے کیوں نبی تا فرمان سنان تو انہوں روکنے
اور پھر بڑے خوش ہوندے نے، کئی مولوی بڑے ترنگے خوش ہوندے نے، لے میں فلاں دا میاں جلسے بند کر دیتے، میں فلاں نو روک دیتے، او شیطان والا عمل کر کے ظالمو خوش ہوندے جے کہ میں فلاں دی زبان وچوں قرآن نو سنانا بند کیتا ہے، حدیث نو سنانا شیطان دا فیل کر کے تے بڑا خوش ہونا ہے، یہ تے قیامت نو رب دے دربار وچ پتہ لگے گا۔ تے میرے آقا فرماندے نے اسلم او کلمہ پڑھ لے مسلمان ہو جاؤ۔ آئے ہائے یہودی دا بچہ بولیا نہیں جاندا، بولیا نہیں جاندا، اپنی نظراں کھولیاں، اپنی اکھاں نو کھولیا، اپنے ابو یہودی دے چہرے تے بیٹے نے اکھاں جمائیاں، بولیا جاندا نہیں تے اکھاں اکھاں دے نال اپنے باپ کولو مشورہ لے رہے ہے، اے میرے ابو میں کی کرا، محمد مینوں کی دعوت دے رہے نے، لوگوں ہے تے یہودی سی پر میرے نبی دا اخلاق ویکھیا، ہے تے یہودی سی میرے نبی دا کردار ویکھیا، ہے تے یہودی سی میرے نبی دی الفت محبت ویکھی، میرے پاک پیغمبر دی عقیدت نو ویکھیا۔ یہودی اپنے اس بیمار بیٹے نو کہہ لگیا، اے میرے بیٹے ابو القاسم جو کہندائی او من لے، ابو القاسم جو کہندائی من لے، او بچہ کلمہ پڑھ دے، ادھر کلمہ پڑھ لیا ہے، ادھر روح پرواز ہو جاندی ہے، ادھر یہودی دے بچے نے کلمہ پڑھیا تے میرے محبوب پیغمبر رب دے عرش وال اپنا چہرہ نبوت والا چکیا، آندے نے الحمدللہ الحمدللہ، اللہ تیرا شکر ہے میری وجہ نال، اللہ دعوت دی وجہ نال اس بندے نو تو جہنم دی اگ تو بچا لیا، فکر میرے حضور دا، فکر میرے حضور دا، یہودی دے کارے فکر لے کے گئے، اللہ اے توحید نو من لے، اے کلمہ پڑھ لے، اسلام قبول کر لے، ارس دل اندر لے کفر دی حالت اندر اندے تے موت نہ آوے، ارس نبی نو ہوئے ایمان اختیار کر لے، تائیں تے اللہ فرماندے نے لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ معنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ افضل تے اعلی جیڑا، افضل تے اعلی جیڑا ساری خدائی تھی، تھم ہنانو رونا اس دی جدائی تھی، کافران کلمہ پڑھیا وہ دل دی صفائی تھی، نام مبارک جس دا ورد سنسار دا، نام محمد والا اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھیا جہان نے، نبیوں تو اچھا شان پایا سلطان نے، گھر گھر وچ پہنچیا دیکھو اے نام سرکار دا، نام محمد والا چار چفیرے پیا، اے چار چفیرے پیا میرے سونے دیا تمانی، خلق متا سو شاید کر دیتا تمانی،
اللہ لے آوے موقع، آئے اللہ لے آوے موقع، قدم جا چمانی ہو جائے سمسامتے فضل غفار دا نام محمد والا اتے کھلو کے ذرا مارو تیاننی اتے کھلو کے ذرا مارو تیاننی آئے تھے دے پھر دے وے گو گبرو جواننی گورے نشو نالے رومی پلواننی شامیاں دا رنگ وے کو دلکاں پہ ماردا نام محمد والا صلی اللہ علیہ وسلم نام محمد والا کال جے تھار دا فکر میرے حضور دا آؤ ذرا گل مکاوا میرے پاک پیغمبر اپنی امت واسطے کنا فکر رکھ دے معراج دی رات اللہ پاک نے آسمان دیا بلندیاں تے میرے نبی نو بلا کے اللہ نے 50 نمازاں دا تحفہ دیتا نبی رب کولو 50 نمازاں دا تحفہ لے کے خوشیاں نال واپس آئے 6ویں آسمان تے حضرت موسیٰ نبی نال ملاقات ہوئی گلاں باتاں ہوئیاں رب کی نم کے کی تحفہ دیتا ہے اللہ تے نبی آمدے نے 50 نمازاں حضرت موسیٰ نبی آمدے نے رب کول جاؤ زیادہ نے تھوڑیاں کرا لو تہاڈی امت والے نہیں پڑھ سکن گے نبی موسیٰ اپنی امت نو ویکھ چکے میرا نبی امت دا فکر لے کے امت دا درد لے کے رب کول واپس گئے تے 5 کٹ گئیاں پھر آئے تے پھر آ گیا او دوستا میرے نبی دے دل اندر امت دا کنا درد تے فکر بار بار رب دے کول جا رہے نے آخر 5 نمازاں رہ گئیاں رب فرماندے نے میرے سونیا لکھیا نہیں بدلدا نمازاں 50 نے تو تیری امت والے پڑھن تے 5 ثواب 50 دا دیواں گا پڑھن کے 5 ثواب 50 دا نبی کیوں بار بار چکر لگائے میرے تیرے فکر واسطے ماتے نہیں نہ پڑھ سکر اوے کملیا نبی 50 تو 5 کروا کے آیا تو 5 بھی نہیں پڑھدا او نمازاں جنوں نبی فرماتے نماز میں محمد دی اکھاں دی ٹھنڈک ہے نماز میرے نبی دیاں اکھاں دی ٹھنڈک ہے امتی کہدا ہے جے نبی نماز تو نماز پڑھ کے میرے پیغمبر دیاں اکھاں نو ٹھنڈک نہ پہنچائے نبی ساری زندگی نماز پڑھتے رہے امتیاں تو کیوں نہیں پڑھدا وہابی کہلا دیوبندی کہلوا بریلوی کہلوا شیعہ کہلوا جو مرضی بن جا پر نمازی تے بن جا نمازی بنے گا مسلمان نمازی نہیں مسلمان نہیں پاویں وہابی ہوئے نمازی نہیں تے مسلمان نہیں پاویں دیوبندی ہے نمازی نہیں تے مسلمان نہیں پاویں بریلوی شیعہ ہے نمازی نہیں تے مسلمان نہیں حاجی بننا آسان ہے نمازی بننا مشکل ہے حج پیسے نال ہو جاندا ہے نماز دے وقت لگدا ہے 5 وقت نمازی پر میرے نبی دی ہی رسے وے میری امت والے کلمہ پڑھ کے جہنم تو بچ کے جنت دے حقدار بن جا میرے آقا نہ فرماندے مسواک کریا کرو مسواک منہ نو پاک کردا ہے پھر میرے محبوب پیغمبر نے فرمایا او لوگو اگر میں اپنی امت مشقت نہ سمجھا تے میں اپنی امت والیاں نو حکم کر دیوا کہ ہر نماز تو پہلے مسواک کرنا ہے نبی حکم کر دیندا پھر فرض ہو
جانا سی، نبی حکم کر دینا پھر امتی پابند ہو جانا سی۔ میرے نبی نے اپنی امت دی خیر خواہی کی تھی، مت کوئی نہ کر سکے پھر گناہگار ہوئے گا۔ اب ایک فکر امت واسطے میرے حضور دی رمضان دیاں راتاں اندر میرے پاک پیغمبر نے 3 دن نماز تراویح پڑھائی ہے، صحابہ نو 3 دن نماز پڑھائی، چوتھے دن مسجد کھڈا کھڈ پڑھی ہے۔ میرے آقا مسجد وچ نہیں آئے، صحابہ دا ذوق بڑا ہے، صحابہ دا شوق بڑا، اللہ تے نبی نال رات نو نماز تہجد ادا کریے۔ صحابہ مسجد اندر، آقا اپنے حجرہ پاک اندر، صحابہ انتظار کر دے رہے میرے پیغمبر نہیں آئے، فجر دی نماز وقت آئے، صحابہ نے سونیا اج انتظار کر دے رہے، ساڈا ذوق سی، ساڈا شوق سی، اسی تواڈے نال جماعت نال نماز پڑھ دے۔ میرے نبی نے پتہ کی فرمایا، او میرے صحابہ تواڈا ذوق تواڈا شوق بڑا، میں اپنے دل میں سوچیا کدھرے رب اس نماز نو فرض نہ کر دے وے، تواڈا ذوق تے شوق ویکھ کے کدھرے رب اس نماز تہجد نو نماز تراویح نو فرض نہ کر دے وے۔ فرض ہو گئی تے پھر جیڑا نہ پڑھے گا وہ گناہگار ہوئے گا۔ حضرات فکر میرے حضور دی امت واسطے، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ دے نبی ساری زندگی اپنی امت واسطے فکر کرتے رہے، کدھرے نماز دا فکر، کدھرے روزے دا فکر، کدھرے حج صدقہ خیرات دا فکر، ربی توحید دا فکر، میاں میرے محبوب دا فکر کہ میرا ہر امتی جہنم تو بچ جائے، اللہ دی جنت دا حقدار بن جائے۔ اللہ کو دعا ہے اللہ سانو بھی اپنے محبوب والا امتی نو، ہر امتی نو وہ فکر اپنے دل اندر پیدا کرم دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ آئندہ خطبہ دعوت میرے حضور دی، اللہ دے رسول اپنی امت والیانو کس چیز دی دعوت دے کے گئے، 23 سال نبی کس چیز دی دعوت دیندے رہے، آئندہ خطبے دی اندر انشاءاللہ دعوت میرے حضور دی صلی اللہ علیہ وسلم اس نوان تے ہوئے گا۔ دوست احباب وقت نہ تشریف لے آنا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔